چلو، وچوں ایہناں دی وی دیہاڑی لگ جاندی اے جی۔ دیکھو، جدوں جیویں اسیں بدل گئے آں نا، ہاں جی، ہاں جی۔ اونج ای تسیں وی بدل۔ انشاءاللہ سر، اسیں کوشش کراں گے۔ فرید صاحب کول۔ ایہہ ہن بہت زیادہ ڈائریکٹر صاحب وی محنت کر رہے نیں۔ انشاءاللہ جی۔ آہ تسیں ڈرامہ ویکھنا ضرور، انشاءاللہ تہانوں چینج نظر آئے گا۔ چنگی گل، چینج۔ اور زی ڈرامہ لائک کرنا، شیئر کرنا۔ مزہ آوے، فیملیاں وی آن دیکھن لئی۔ ہائے فرینڈ۔ لنچ۔ ہائے دوست۔ میرا چینل سبسکرائب کرو، شیئر کرو۔ جی سر۔ جی دوستو، یہ ہماری ٹیم ہے جو ریہرسل کے لیے کھڑی ہے، اور ہمارے جو ممبر ہیں آرٹس کونسل کے اور ڈی سی آفس کے، وہ یہاں پہ سینسر ریہرسل دیکھنے کے لیے تشریف فرما ہیں۔ اور یہ ریہرسل سے پہلے ان لوگوں کو بریف کرتے ہیں تاکہ کوئی ایسی وائلیشن نہ ہو، اور پھر اس کے بعد ڈرامے کی اجازت دے دی جاتی ہے۔ تو یہ تمام افسران اعلیٰ ہمارے السلام علیکم سجنو تے بیلیو، کی حال نیں؟ ٹھیک ٹھاک او؟ میں تہاڈا اپنا گلفام تے ڈرامہ لگا اے منروا تھیٹر دے وچ، ویلکم فیروزہ۔ ضرور دیکھنا او، تہانوں بڑا مزہ آئے گا۔ لو you Faisal آباد، thank you. Welcome فیروزہ ڈرامے دا نام اے اور بڑا ودھیا ڈرامہ اے۔ ضرور آؤ۔ اور لازمی آنا۔ تسیں ویکھو نا کہ نال کون نیں اج۔ میں صدقے جاواں۔ بسم اللہ، انتظار رہے گا، جلدی آؤ۔ السلام علیکم، میں تہاڈا اپنا فنکار حسنین کمال، یعنی کہ جیڈا آ، اور ساڈے نال بڑے مشہور شخصیت فیروزہ جی ساڈے نال نیں، سپر ڈوپر سٹار نیں جی۔ فیروزہ جی، تسیں دسو اپنے فین فالوور نوں، آڈینس نوں کی کہنا چاہ رہے او؟ جی، بہت ہی اچھا ایک فیملی پلے ہے اور میں عرصہ دراز کے بعد فیصل آباد منروا تھیٹر میں پرفارم کر رہی ہوں۔ دیکھنے ضرور آئیے گا، ویلکم فیروزہ۔ اور بڑا اچھا رسپانس مل رہا ہے میڈم کو، اتنی دیر کے بعد بھی آئے ہیں تو ایسے لگ رہا ہے کہ جیسے وہ ہر ویک ادھر کرتے ہیں۔ اور ماشاءاللہ پرفارم بھی اچھا ہے، ایکٹنگ بھی اچھی ہے۔ آئیے گا ضرور، آپ بھی آئیں، اپنے دوستوں کو بھی لے کے آئیں۔ کیوں فیروزہ جی؟ جی بالکل، ضرور آئیے گا، منروا تھیٹر آپ کا انتظار رہے گا۔ السلام علیکم، میں ہوں آپ کی اپنی صوبیہ خان اور آپ کے لیے ایک بڑا پیارا میسج لے کے آئی ہوں۔ فیصل آباد منروا تھیٹر میں بڑا پیارا ڈرامہ، ویلکم فیروزہ ڈرامے کا نام ہے، اور اتنا وی آئی پی ڈرامہ، اس میں میرا سانگ ہے کوٹھے دی کنجری نہیں، سائیاں دی کنجری۔ اور بڑا مزیدار رول وی، ڈرامے دا رول وی بڑا مزیدار اے، کیونکہ میرا ابا جیہڑا اے اوہ تسلیم عباس اے۔ اور میں نکاح خان the character کر رہیا۔ السلام علیکم دوستو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ ڈرامہ بہت اچھا وا اور گانا میڈم صوبیہ دا ویکھنا نہ بھلنا، ڈرامہ ویکھن والا اور گانا صوبیہ دا ویکھن والا۔ بڑا مزیدار گانا تے بڑا مزیدار ڈرامہ تے بڑا ای مزیدار۔ سسٹم توں ہٹ کے ذرا گانا کر رہی اے۔ ایڈا کو وی آئی پی۔ کوئی سسٹم نہیں وچ ہل ہل رہیا نظام۔ کچھ وی نہیں ہو رہیا۔ ادھر آؤ بن کے، نہیں، ایہہ نہیں اوتھے ہونا۔ تسیں کہو کہ ایہہ کم اس گانے چ ہونا، نہیں۔ اوہدے چ صرف کم کر کے دکھا رہی بھئی میں صوبیہ خان ہاں۔ میں دس رہی ہاں کہ میں صوبیہ خان ہوں۔ اور ساڈا ڈرامہ بہت اچھا وا، ویلکم فیروزہ۔ بڑا مزیدار ڈرامہ اے۔ لازمی ویکھن آنا، تہانوں بڑا مزہ آئے گا۔ ہائے ہائے ہائے۔ نکاح خان دا میرا رول اے تے گل مینوں وچ اک نہیں کرن دے رہے، نکاح خان۔ ایہہ نکاح خان بنیا ہویا وے، مطلب کوئی جگت نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ گلاں ای ہو رہیاں۔ وچارے نوں بولن ای نہیں دیندے کہ دسیے تہانوں۔ کی سین میرا ہوندا ہونا، جس چ بولن ای نہیں دے رہے۔ نہیں بولن دے۔ میڈم صوبیہ بولن دے رہی ہے۔ ہاں۔ کیا بات ہے۔ اور میرے ساتھ شان کر رہے ہیں۔ اور معمر رانا بھی کر رہا ہے۔ شان بھی معمر رانا۔ شان اور میں دونوں ایٹم کر رہے ہیں، ساتھ میں لڑکے بھی ہیں۔ کوٹھے دی کنجری نہیں، میں سائیاں دی کنجری ہاں۔ تے بڑا وی آئی پی سانگ اے، جس نے میرا کم ویکھنا نا، اوہ آ جاوے۔ نہیں تے واٹس ایپ کر دیاں گے گل، کوئی ایسی گل نہیں۔ یہ جیہنے میری موج مستی ویکھنی، اوہ ہالے نہ آوے۔ جیہنے کوئی سسٹم ویکھنے آ، اوہ اگلے شو چ، اوہ اگلے ڈرامے چ۔ اگلے ڈرامے چ۔ ایہہ صرف کنجری اے۔ بس۔ بس، بس۔ اور تہانوں بڑا مزہ آئے گا، تسیں اک واری آؤ تے سہی۔ ویسے گرگین، تینوں کیسا لگ رہیا، توں ایہہ رول کر رہیا، میں سین کر رہیا؟ رول تے ماشاءاللہ بہت اچھا وا نکاح خان دا وی، اور تہاڈا وی کریکٹر بہت اچھا وا، بہت اچھا ڈرامہ جا رہیا وا ساڈا دوستو۔ مینوں تے بہت مزہ آ رہیا اپنا ایہہ کریکٹر کر کے۔ اور صوبیہ فرسٹ ٹائم تہانوں کم کر کے دکھا رہی اے، گانا نہ ویکھنا بھلنا، سائیاں دی کنجری آں۔ اور شان کولوں پچھدے آں ذرا۔ جی شان جی، معمر رانا صاحب پچھ رہے نیں۔ شان، توں گانا کیتا وے، کیسا لگیا؟ مینوں بڑا اچھا لگیا۔ کروایا وی شان نے ای اے مینوں، کوریوگرافر وی ایہناں نے کیتا وے۔ ہاں۔ کوریوگراف وی میں ای کیتا اے تے مزہ وی بہت آیا۔ اینی دیر بعد کم شروع کیتا اے تے بہت مزہ آیا تے مزہ لے کے کیتا اے۔ اور تہانوں اک مزے دی گل دساں، میرے ایہہ جیہڑے وال ویکھ رہے او نا، ایہہ وی ایہناں نے لائے آ؟ نہیں۔ ایہہ جیہڑے میرے وال ویکھ رہے او نا تسیں، ایہناں دا جیہنے کم کیتا اوہ وی آ گیا وے، ایدھر آؤ۔ ایہہ بھائی پارلر والا ساڈا، اور ایسا کمال دا کم، تسیں آپ دسو کہ کیسے وال نیں۔ ہالے اسیں کلر کرنا وے تے بھائی نے کہیا کہ ہالے نہیں، ہالے تیرے وال ڈیمیج ہوئے ہوئے نیں، ایہناں نوں تھوڑا ٹھیک ہو لین دے، 2 مہینے بعد جا کے کلر کراں گے، اوہ وی تہانوں وکھاواں گے اسی اپنے چینل تے۔ ہاں جی۔ اور کیسا لگ رہیا تہانوں؟ تسی دسو، تہاڈا کم کیسا جا رہیا ہے؟ بہت اچھا، الحمدللہ۔ اور کتھے پارلر ہے؟ Chainman road. Chainman road. Chainman road, hair success parlour ہے ان کا، جس پہ میں بھی جاتی ہوں، بہت زیادہ کام ہوتا ہے اور بڑا ودھیا۔ میں بھی جاتا ہوں وہاں فیشل فوشل کرانے ذرا۔ فیشل گڑگیلے نے بھی کروایا تھا، ہائیڈرا فیشل جو ہے وہ بڑا مشہور ہے یہاں کا۔ وہی کرایا میں نے۔ اس توں بعد ایہناں نک سُج گیا۔ نک سُج گیا، بُل وی ودھ گئے نیں۔ نہیں ناظرین، چلدے چلدے پاکستان۔ کدھر چلا ہے؟ ڈرامہ دیکھنا نہ بھلنا، ڈرامہ ساڈا بہت اچھا وا تے رول ساڈا۔ اوکے گائز، اللہ حافظ، دعاؤں میں یاد رکھیے گا۔ میں آپ کی اپنی صوبیہ خان اور ویلکم فیروزہ ڈرامے کا نام ہے اور لازمی دیکھنے آنا ہے۔ اللہ حافظ۔ Good bye. Hello guys, کیسے ہیں آپ؟ سب ٹھیک ٹھاک ہیں جی؟ میں دیکھیں کتنی محنت کر رہی ہوں، ذیشان صاحب نے جا کے بھی ڈھونڈ لیا ہے۔ منروا تھیٹر میں میں ڈرامہ کر رہی ہوں اور ڈرامے کا نام ہے ویلکم فیروزہ۔ ڈرامہ دیکھنا نہ بھولیے گا۔ اور دیکھیں جتنی محنت میں کر رہی ہوں نا، اور نا ڈرامہ دیکھن، اور یہ ڈائریکشن جو ہے وہ ذیشان صاحب کی ہے اور آپ کو اچھا لگے گا، مزہ آئے گا ڈرامے کا۔ میں ٹوکری تو رکھتا۔ السلام علیکم، میں آپ کی اپنی سیمی خان۔ میں فیصل آباد منورہ تھیٹر میں ڈرامہ کر رہی ہوں، تو کائنڈلی آپ آئیں، ڈرامہ دیکھیں۔ فیملیز کو بھی آنا چاہیے ڈرامہ دیکھنے کے لیے۔ ہمارا بڑا اچھا ڈرامہ ہے، کاسٹ بھی بہت اچھی جا رہی ہے۔ Thank you. السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا فنکار تسلیم عباس المعروف رکشہ۔ آپ لوگوں کے لیے ایک نئی خوشخبری ہے کہ 11 تاریخ سے ہمارا ڈرامہ لگ رہا ہے منروا تھیٹر میں، ویلکم فیروزہ۔ تو یہ ڈرامے کی کہانی بھی منفرد ہے اور رول بھی اس میں چینج رول ہے، اور انشاءاللہ آپ دیکھیں گے، آپ کو مزہ آئے گا۔ اس میں میرا جو رول ہے وہ بھی جتنے ڈرامے کیے ان ڈراموں میں ہٹ کے یہ رول ہے، اور انشاءاللہ آپ دیکھیں گے، آپ کو مزہ آئے گا۔ تو ڈرامے کا نام کیا ہے؟ ویلکم فیروزہ۔ آپ بھی آئیے گا اور اپنے دوستوں کو بھی ساتھ لے کے آئیے۔ Thank you. جی ناظرین، دیکھ اب ہمارے شو کا ٹائم شروع ہو گیا ہے۔ جو ہمارا اگلا پلے، اگلا ڈرامہ بہت اچھا ہے، ویلکم فیروزہ۔ ڈرامہ دیکھنے والا ہے، اس کی اتنی اچھی تیاری کر رہے ہیں ہم لوگ، اور جو ہمارے ڈائریکٹر ہیں وہ ہم سے بڑی اچھی تیاری کروا رہے ہیں۔ اور اس ڈرامے کے ڈائریکٹر ہیں ذیشان صاحب، اور انہوں نے بہت اچھی سٹوری لکھی ہے، اور اس میں میرا منفرد رول ہے، اور گڑگیلا صاحب ہے، راشد کمال ہے، اور بے پناہ جتنے بھی ہمارے آرٹسٹ ہیں منفرد رول میں آ رہے ہیں۔ آپ آئیے گا ڈرامے کو، آپ کو مزہ آئے گا۔ یہ اسی ڈرامے کی تیاری ہو رہی ہے اور ابھی ریہرسل ہو کے ہٹی ہے، اس کے بعد شو کی تیاری کر ہاں جی، اور میرا بھی نکاح خواں کا رول ہے، بڑے اچھے کریکٹر اور بھی ایسے ایسے، فلک شیر صاحب، فیصل راما، جیدا اور تسلیم صاحب کا بھی بہت اچھا کریکٹر ہے۔ ڈرامہ دیکھنا یہ مت بھولنا، ڈرامہ بڑا ممی ڈیڈی سائیکے والا۔ السلام علیکم، میں ہوں آپ کا اپنا فیصل رامے۔ جی ہاں، میں آپ کا اپنا فنکار حسنین کمال، یعنی کہ جیدا آ۔ اور بہت ہی خوبصورت ڈرامہ منروا تھیٹر میں پیش ہونے جا رہا ہے کل سے۔ ڈرامے کا نام ہے ویلکم فیروزہ۔ ویلکم فیروزہ علی، آپ خود بھی دیکھنے آئیے گا، اپنے دوستوں کو بھی ساتھ لائیے گا۔ بہت ہی خوبصورت ڈرامہ ہے۔ بھائی ویلکم فیروزہ دس دئیے کہ ویلکم فیروزہ کڑی دا نام ہے، آرٹسٹ ہے بڑی اچھی لاہور دی، اوہدا نام ہے ویلکم نیلم، ویلکم فیروزہ، ویلکم یمنی، اوہ نہیں، اللہ معافی دے، ویلکم فیروزہ۔ اک بھل گیا، حقیق وی آ۔ ہاں، حقیق وی آ۔ اور ویلکم فیروزہ، فیروزہ اوہ جیہنوں تیڑاں نہیں آئیاں، اور فیروزہ جمعرات دا دودھ چ بھجیا ہویا جے، یقین منو۔ اور ایک اور مزیداری کی بات بتاؤں آپ کو، یہ بہت زیادہ یعنی کہ خوبصورت یعنی کہ سکرپٹ ہے۔ اس میں یعنی کہ دو بھائی ہیں، وہ آپس میں جڑواں ہیں۔ جڑواں مینز کہ جڑواں پیدا نہیں ہوئے، یعنی کہ ماس کے ساتھ ماس جڑواں۔ ماس ان کے جڑے ہوئے ہیں آپس میں، یعنی کہ یہ بالکل اٹیچ ہیں۔ یہ پیدائشی جو بیماری ہوتی ہے نا، اکثر آپ نے دیکھے ہوں گے نیشنل جیوگرافک چینل پہ کہ دو یعنی کہ بچے آپس میں جڑے ہوئے ہیں۔ یہ وہ کہانی ہے اور اتنا خوبصورت اور فیصل رامے صاحب ایہدے چ بنے نیں باپ۔ باپ کا رول میرا ہے، میرے دو بچے، ہاں۔ اور راشد کمال صاحب اور ساڈے زی ڈرامہ فیصل آباد دے جیہڑے مالک نیں، اونر نیں، اللہ معافی دیوے، اوہ ذیشان علی صاحب آپ خود آ گئے نیں، ڈائریکٹر نیں اس ڈرامے دے۔ کی بالکل نویں۔ میں دوستاں اپنے نوں دسنا چاہ رہیا کہ بڑا خوبصورت پلے ہے اور بالکل نواں ڈرامہ ہے۔ تسی ایہہ ڈرامہ دیکھو گے تے انشاءاللہ انجوائے کرو گے۔ اور ایہدے وچ تھیم ایہدی تھوڑی جیہی ون لائن ایہہ ہے، میرے خیال فیصل صاحب وی دس رہے سن پہلے کہ دو جڑواں بھرا نیں جیہڑے مطلب جسم جڑے ہوندے نیں۔ ہاں جی۔ تے اوہ لوک، دونوں بھرا آپس چ مل جل کے رہندے نیں تے اوہناں دی کوئی طاقت دنیا دی جدا نہیں کر سکدی۔ ڈاکٹراں نے آپریشن وی کیتے، اوہناں نے کہیا جی اک مر جائے گا تے اک بچ جائے گا۔ ہاں۔ لیکن اوہناں دی جدوں شادیاں ہوندیاں نیں تے عورتاں آ کے اوہناں نوں علیحدہ علیحدہ کر دیندیاں نیں۔ تے اسی ایہہ چ ایہہ ثابت کرن دی کوشش کیتی گئی کہ شادی توں بعد جیہڑے خون جیہڑے اوہ سفید ہو جاندے نیں، جیہڑے بھرا نیں اوہ شریک بن جاندے نیں۔ تے کس طرح بندے نیں، جدوں تسی ساڈے ڈرامے نوں آ کے دیکھو گے تے انجوائے وی کرو گے تے میسج وی لے کے جاؤ گے۔ جیدا آ۔ مگر اک ہور گل بھا جی، استغفر اللہ، لا حول ولا قوۃ۔ ایہدے وچ ڈرامے دے وچ میں کر رہیا نوکر دا رول، فیصل صاحب کردے مالک، یعنی کہ فلک شیر صاحب، راشد کمال صاحب دے باپ، اور تسلیم عباس رکشہ صاحب اوہ آ رہے نیں رشتے لے کے، اپنی بیٹی دا رشتہ۔ یار، ککو تلی صاحب دا دسیا نہیں، ککو تلی صاحب۔ وچ ڈاکٹر بالکل ہی کھلی ورگا سیہرا، بالکل ہی کھلی ورگا سیہرا۔ ککو تلی صاحب وچ کی آ؟ میں نائی آں۔ اور ایک اور بات میں آپ کو بتاتا چلوں، میرے لیے گڈ لک والی بات یہ ہے کہ راشد کمال صاحب میرے بیٹے ہیں اور فلک شیر صاحب میرے بیٹے ہیں۔ یہ ہمارے یعنی کہ گھر کا اونر ہے۔ ساری سپرداری اس کے متعلق، میں یہ کہوں گا پورا گھر یعنی کہ انتظام اس نے کیا ہے، کیونکہ یہ ہمارے گھر کا ملازم ہے، لیکن اس کو میں کبھی بھی ملازم نہیں سمجھتا۔ پہلا ڈڈو آ جیہنے ملازم رکھ لیا۔ چھوٹا بھائی ہے۔ اور یہ آپ نے سٹوری لازمی دیکھنی ہے۔ آہ ساڈا پنجویں دا بستہ آ گیا۔ تے آ سکولوں بھج آیا مرنیا۔ چھٹی ہو گئی سی۔ چھٹی ہو گئی سی، اللہ معافی دے۔ اے وڈی کہندے ہو؟ وڈی جتی دا پتاوا ہوندا، گل ایہہ کرن ڈئے۔ اللہ معافی دے۔ جان پھسی ہوندی۔ واہ۔ وڈی سوکھی ہوندی اے۔ ہیں؟ دسو تسی کدھروں آئے ہو؟ اچھا، میں نے اپنے رول کے متعلق بتایا، میرا بہت خوبصورت رول ہے، ہم نے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ محنت کی ہے اور اب ہم شو کی تیاری کرنے کے لیے جا رہے ہیں۔ اور باقی ککو صاحب کا کیا رول ہے، یہ خود بتائیں گے، اور ان کا کیا رول ہے، یہ بھی خود بتائیں گے آپ کو۔ بہت ہی پیارا ڈرامہ، بہت ہی اچھے۔ تسی اردو نہیں، پنجابی چ، پنجابی چ۔ پنجابی چ ہی اردو وچ مکس۔ جناب، میرا نائی دا رول ہے جناب، میں بہت اچھا کر رہیا تے دیکھنا نہ بھلنا۔ ڈائریکٹر ذیشان حیدر صاحب۔ ہاں جی۔ تے میرا رول ٹینٹاں والا، تے کل نوں دیکھنا نہ بھلنا، ڈرامہ بہت اچھا ہے۔ ٹینٹاں والا تے بانس دی پوڑی کراؤندا وا۔ لو جی ناظرین، ساڈا تیاری دا ٹائم آ، بیسٹ آف لک۔ جی۔ یار فلک شیر، جلدی کر لا، تسی اجے جڑنا وی اے، کپڑے کتھے نیں، ڈریس؟ جی ہاں ناظرین، اپنا اس چینل نوں لائک کرنا، سبسکرائب کرنا، شیئر کرنا، کیونکہ جیدا آ۔ لو جی، اوکے، اللہ حافظ۔ میں نوکر the character کرنا، میں وی ٹاٹا بائے بائے، تیار ہون لگا۔ سر، میرا رول سٹارٹ دے وچ ہی اے، تہانوں پتہ تہاڈا بھرا زین عباس۔ میں انشاءاللہ، تسی لائک کرو، چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، بیل آئیکن بٹن ضرور۔ پبلک ہال چ بہہ گئی اے، جلدی آؤ۔ چل بیٹا، دے ترانہ دے۔ کاسٹ بہت اچھی ہے، آپ ڈرامہ دیکھنے کے لیے آئے ہیں، آپ کو بڑا مزہ آئے گا، آپ انجوائے کرو گے۔ اور پھر میں تو ہوں نا۔